الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون إن رحمة الله قريب من المحسنين دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام وآخر دعواهم أن الحمد لله رب العالمين وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء
النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلوا عليه سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد برحمتك يا أرحم الراحمين. تمام صاحبان قائد حکم شریف حضرت رسول الفاتحہ عیسی علیہ السلام اللهم احد اللهم صل على محمد احد اللهم صل على الله احد اللهم صل على محمد سب قرآن پاک 8 پارے سورۃ اخلاص 100 مرتبہ 1000 درود تاج 26 مرتبہ درود لکھی 11000 کلمہ شریف 1000 سورہ یاسین 3 مرتبہ سورۃ یاسین 3 مرتبہ درود پاک 30,000 تمام کلام 10 سپارے سورۃ یاسین مولا اپنی بارگاہ قبول فرما کریم ربا اپنی بارگاہ قبول مہربان ربا اپنی بارگاہ قبول سونے نبی دے وسیلے نال بچے نے دا قرآن پاک درود بحر الکمال احباب نے جماعت نے جتنی کلام پیش کی تھی مولا قبول فرما جتنی جماعت نے حاضرین نے جماعت نے کلام پیش کی تھی قاری صاحب نے سونے لہجے قرآن سنائے سبحان اللہ میٹھے مدنی دی زبان قرآن سنائے مولا قبول فرما قاری صاحب دے علم عمل وچ برکت عطا فرما این تو زیادہ عزت آواز عطا فرما مولا تو کرم فرما جتنی ذکر تھے اپنی بارگاہ بایندہ غریبانہ عاجزانہ خیرات کرنا تمام خیرات دا ثواب جو اشیاء حاضرین سب دا ثواب مولا اپنی بارگاہ قبول فرما حضور دے وسیلے نال تمامی انبیاء تمامی رسول تمامی نبیاں دے روحاں پر سونے نبی دے وسیلے نال تمامی صحابہ تابعین تبع تابعین تمام ائمہ دین علماء کرام مشایخ اعظام پیران پیر عبد القادر جیلانی محبوب سبحانی تمام اولیاء کرام حسنین کریمین درو پر تم صاحب آستانہ عالیہ شاہ محمود شاہ ابو شہید ملوک شاہ جتنی اولیاء کاملین سب روحوں پر تم مولا جنہ دے والدین چلے گئے بھائی چلے گئے اولاد چلے گئے سب دے روحوں پر تم مولا جنہ دا کوئی وارث ہے نہیں سب دا تو وارث ہے سب تے کرم فرما باب آدم کلہ تے ایندم تک مومنین مومنات مسلمین مسلمات تائبین تائبات عابدین عابدات صالحین صالحات درو پر تو بالخصوص اثر سارے دے ابوا و اجداد نانکی دادگی بڑی دے بزرگ چھوٹے وڈے کریم ربا سب دے ناواں کو جان دی انہاں دے مدم سب تے کرم آستانہ عالیہ شاہ محمود دے اندر جتنی مومنین مومنات سب دے روحوں پر تم ساودان بالخصوص استاد عبدالعزیز صاحب دے باب حضور دے روح پر تم ساود فرما انہاں دی اماں حضور دے روح پر تم ساودان
بھائی اللہ وسائدی اما حضور دے روح پر دکھ سواب عطا فرما، جتنی سارے ابا و اجداد خاندان سب سے کرم فرما، قاری محمد آصف رحمت اللہ دے روح پر دکھ سواب، میرے ماما حاجی غلام مصطفیٰ ہونے یہ دو ہستیاں سارے کو جدا تھے، انہاں دے روح پر دکھ سواب عطا فرما، انہاں دی بخشش فرما، جتنی ساری جماعت دے عزیز و اقربا رشتہ دار دوست جنہاں دے بھائی جنہاں دے استاد بزرگ سب پہ کرم فرما، سارے مشائخ آستانہ عالیہ کاظمیہ حضور احمد سی شاہ صاحب جتنے سارے استاد حضور سجاد سائیں سب دے روحوں پر دکھ فرما، مولا تو کرم فرما، جنہاں دے نام گرن جنہاں دے نام نہیں گھندے تو سب دے ناماں کو جان دی، سب دے مدفن کو جان، سب دے درجات بلند فرما، سب دے قبراں کو نور علی نور بنا، سب دے قبراں کو جنت دا باغ بنا، مولا جتنی بیمار ہیں شفا عطا فرما، جتنی دکھ ہیں سکھ عطا فرما، انہاں تمامی کو جہنم کو بچا جنت داخلہ عطا فرما، تیرے دین دے اندر نماز قرآن دے اندر فرائض دے اندر انسانی بچنی دے کارنال انہاں بانے دی کوئی کمی کو تائیے ہی سونے قرآن دا صدقہ معاف فرما، سونے کلام دا صدقہ معاف فرما، سونے ذکر دا صدقہ معاف، اللہ تعالی سارے اپنے گناہ دی توبہ کر دے، معافی جان سارے گناہ معاف فرما، سارے غلطیاں معاف فرما، سارے قصور معاف فرما، اساں سارے کو مرن کو پہلے سنبھلن دی توفیق دے، اللہ موت کو پہلے موت دی تیاری کرن دی توفیق دے، اساں سارے کو نماز قرآن پڑھن دی توفیق دے، دین اسلام دے چلن دی توفیق دے، اللہ اساں سارے کو غیرت مند مسلمان بنا، سچے نبی دا سچا غلام بنا، مولا جویں لبا تے لبیک دا نعرہ مارے تے جویں دل وچ نعرہ مار دی تو بالا تو ہی کام اسلام دا بول بالا فرما، اسلام دا جھنڈا بلند، پوری دنیا تے اسلام عطا فرما، آمین پوری دنیا تے اسلام عطا فرما، حضور دی محبت عطا فرما، حضور دے غلام جوا، حضور دے غلام اٹھا، مولا کرم فرما، جتنی بیمار ہیں شفا عطا فرما، جتنی دکھ ہیں سکھ عطا فرما، اے بچے دا ایکسیڈنٹ ہے ان نال بے ایکسیڈنٹ دن اللہ سب تے کرم فرما، دوجے ساتھی کو شفا دے دے، ہی کو شفا دے دے، شفا دیتی مولا تیرا شکر ادا نہیں کر سکتے، اساں تیرا شکرانہ ہر وقت ادا نہیں کر سکتے، ساکو شکر گزاراں بندے شامل فرما، شاکرین شامل فرما، شاکرین شامل فرما، غافلین کر بچا، شاکرین شامل تو آخر مولا تو کرم ساری جتنی چھوٹی موٹی عبادت قبول فرما، اپنی رضا عطا فرما، اپنے محبوب کی رضا عطا فرما، مولا تو کرم فرما، ایسا نہیں جان دے کل کیا ہے جو بہترے عطا کر دے، جو نقصان یا بھی رب کریم ربا تیرے سونے محبوب دا فرمانے رجب و شہر اللہ شعبان و شہری و رمضان و شہر امتی، مولا جی میں اے مہینے رجب عطا کیتی، شعبان بھی ساری زندگی دے اندر عطا فرما، شب برات عطا فرما، سال دا بجٹ خیر دا عطا اپنی بارگاہ قبول فرما، ساری کمی کو تائی پوری زندگی دی معاف فرما، این دا سال بجٹ خیر دا ساری زندگی دے اندر نامہ اعمالت نیک کم کر دی توفیق عطا فرما، اے عظیم مہینہ آون والا ماہ رمضان المبارک مولا ساری زندگی دے اندر عطا فرما، روزے رکھ دی ہمت ربنا آتنا فی الدنیا حسنہ وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب السقر وقنا عذاب الميت وفوض امري الى الله ان الله بصير بالعباد فالله خير حافظا وهو ارحم الراحمين الہی بحق بنی فاطمہ کہ برقول ایمان کنم خاتمہ کہ برقول ایمان کنی خاتمہ اگر دعوت امرد کنی ور قبول منو دست دامان آل رسول کریم رباز سارے کو زبان عطا دی زندگی نال ہمیشہ رکھی، اکھی دی بصیرت ہمیشہ رکھی، ہاتھ قدم سلامت رکھی، دل و دماغ دی حفاظت فرمانی، کسی دا محتاج نہ کری، کرم فرما تیرے سن نبی دا فرمانے من کان آخرو کلام ہی لا الہ الا اللہ دخل الجنہ، اساں سارے کو آخری وقت لباں تے کلمہ جاری ہوئے لا الہ الا اللہ محمد رسول نگر تناور فرماؤ تمام دوستوں
بڑی مہربانی کیسے بہت بہت شکریہ کلام میں اللہ برکت دے سلامت ہمارے برکت بڑا دل کو بیٹا شفا دے اللہ دی شفا دے بال ایکسیڈنٹ کی دعا کرے اللہ پاک شفا دے اللہ زندگی عطا کرے بالکل دماغ اللہ پاک نوی زندگی عطا کرے بچے یہ ان کا احسان ہے کریم رب ہے چلو بیٹا گن لو اللہ السلام علیکم پتہ لگے کہ وہاں کے جو ہے حضور کی غلام کی حاضر تھے بیٹھے میری مہربانی ماشاء اللہ مولانا صاحب کا سیا جی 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 السلام علیکم السلام علیکم وہ کھانا تو نہیں اٹھنا اللہ مولانا ٹھیک بیٹا ٹھیک ٹھیک راؤ جمیل صاحب السلام علیکم پانی آ ٹھیک ہے پچھوا دیں کیا حال ہے